پڑھ پڑھ عالم فاضل ہویو کدے اپنے آپ نو پڑھیا ہی نہیں جا جا بندا مندر مسیتاں کدے من اپنے وچ وڑیا ہی نہیں ایویں روز شیطان نل لڑنے کدے نفس اپنے نل لڑے آسمانی اڈ دیا پھڑنے جڑا کر بیٹھا انہوں پھڑے ہی نہیں رب رب کر دے بڈھے ہو گئے ملا پنڈت سارے رب دا کھوج کھرا نہ لبا اتے سجدے کر کر ہارے رب تے تیرے اندر وسدا قرآن اشارے بلے شاہ رب انہوں ملدا جیڑا یار تو تن منوارے جیڑا یار تو تن منوارے جڑا یار تو تن منوارے یار اپنے تو جے جتنی عشق دی بازی یار دینا دی تو نیت کھلو جا تینو آکھن عشق نمازی تینو آکھن عشق نمازی تے تیرا یار کرے رس جاوے اساں یار نو رکھنا راضی اساں یار نو
رکھنا ہے راضی اساں یار نو رکھنا ہے راضی میں ویکھاں تے او ویکھے نا جے میں نہ ویکھاں تے او ویکھے ایسے لیکھ قدوں میرے تھیون جد سونا وچ ویکھن دے ویکھے سونا تیرے اندر وسدا تینوں ایویں پیڑ بھلے کے یار فریدا اود در مریے پاوے ویکھے یا نہ ویکھے پاوے ویکھے یا نہ ویکھے پنجے وقت نمازاں پڑھیاں نام رکھایو نمازی جنگ کر کے مڑ جت گھر آیو نام رکھایو غازی تے چڑھ انصاف دی کرسی بیٹھو نام رکھایو قاضی بلے شاہ تو کچھ بھی نہیں کھٹیا جے تو یار نہ کیتا راضی جے تو یار نہ کیتا راضی اے تن میرا کنگی ہووے تے میں زلف محبوب دی باواں پوش میرے دی بن جائے جتی تے میں او دے پیریاں جے سونا میرے دکھ وچ راضی تے میں سکھ نو چلے گا یار فریدا کتے مل پے سونا انہوں رو رو حال سناواں انہوں رو رو حال سناواں انہوں رو رو حال سناواں این عشق دے محکمے میں گیا اگوں عشق نے میری دھنائی لٹ لئی میں گیا سا عشق تو دا دل بن اگوں عشق نے میری رسائی لٹ لئی عشق لٹدا ولیاں پیغمبراں نوں تے کئیاں بادشاہ دی بادشاہی لٹ لئی اج تیرا کی لٹیا ہے بلیا ایس عشق خدا دی خدائی لٹ لئی
ایس عشق خدا دی خدائی لٹ لئی جے میں تینوں باہر ڈھونڈا تے میرے اندر کون سمانا جے میں تینوں اندر ڈھونڈا پھر مقید جان سب کچھ تو ہے تے سب وچ تو ہے تے میں سب تو پاک پچھاڑا میں بھی تو ہے تے تو بھی تو ہے ایتھے بھلا کون